عظمت آ۔ دل ٹھر گیا بھائیا، دل ٹھر گیا، دل ٹھنڈا ہو گیا۔ تہاڈی آواز کناں تک آندی اے تے سکون دیاں لہراں ہوندیاں۔ الحمدللہ رب العالمین۔ اللہ فرماندے، سلام علی عبادہ الذین اصطفیٰ، عظمت آل نبی۔ سلام علی الیاسین۔ مطلوب کیا ہے؟ عظمت آ۔ حافظ آباد توں لے کے پورے پاکستان دے کونے کونے وچ ہر جا تے کسے سبیل لائی ہوئی ہے۔ کسے نے کھانا بنایا ہویا ہے، کوئی حسین دیاں مہماناں نوں کھانا دے رہیا ہے، کوئی پانی دے رہیا ہے، کوئی پیدل چل رہیا ہے، کوئی سواری تے رواں دواں ہے۔ ایہہ سارے کی اعلان کر رہے نیں؟ سوہنیا بھلے نہیں، اسی تے دنیا نوں یاد کرا رہے ہاں عظمت آ۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ مل کے کہیے ذرا، گونج پے جائے، عظمت آ۔ اے گونج آوے ذرا، عظمت آ، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آ۔ تہاڈا مجمع، تہاڈی تکلیف، تہاڈا پسینہ، تہاڈیاں اکھاں دی نمی گواہی دے رہی ہے۔ نجف توں لے کے مدینے تائیں، بجواں شریف توں لے کے کربلا تائیں، ایہہ آواز ظاہر کر رہی ہے، یا رسول اللہ، بھلے نہیں، پوری طرح حق ادا کر رہے ہاں عظمت آ۔ دنیا منے گی، بلکہ مندی اے، جیویں پنڈی بھٹیاں والے یاد کردے نیں، جیویں پنجاب تے حافظ آباد دے سنی یاد کردے نیں۔ سارے ہی سوہنے نیں، بھاویں 10 بیٹھے ہوئے نیں، بھاویں 100 بیٹھے ہوئے نیں تے بھاویں 1000 نیں۔ جتھے جتھے وی اج دے دیہاڑے بہہ کے کوئی مولا حسین دا ذکر کر رہیا ہے، میں ہر اس عالم نوں سلام کرنا، میں ہر اس ثنا خوان نوں سلام کرنا، میں ہر اس نقیب تے خطیب تے پیر نوں سلام کرنا، جیہڑا بندیاں نوں بہا کے ایہہ سبق پڑھا رہیا اپنے آستانے تے، اپنے گھر، اپنے پنڈ چ بہہ کے کہ عظمت آل نبی۔ حافظ آبادی سادات the mission سی، حافظ آباد دے سیداں the mission سی، جنہوں شروع تے سید شبیر حسین شاہ جی ہوراں فرمایا، پر جدوں تاریخ لکھی جائے گی، نکا جیہا ناں ساڈا وی آ جائے گا کہ ایہہ وی اوہ درویش نیں جیہڑے بہا کے 10 محرم نوں آہندے آ، عظمت آ۔ لوگو، عظمت آ، بھول نہ، فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم، عظمت آ۔ ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا۔ عظمت آل۔